سید کون اے؟ مولا علی شہنشاہ ولایت دے 18 پتر نیں یا 14 پتر نیں، اوہناں 14 دی اولاد یا 18 دی اولاد دنیا تے سید نہیں اکھواندی۔ ایہہ مسئلہ جے بہت وڈا، اوہ سید نہیں اکھوا سکدی۔ دلیل دے ڈوگر۔ میں زندگی چ نہیں آکھیا بھئی بھائی اوہ فلانی جگہ توں چھپی اے تے فلانے کتب خانے چ لبھدی اے، تے ہدیہ 550 اے تے 35 صفحہ اے تے کھبا پاسا اے تے 16ویں سطر اے تے جے گل غلط ہووے تے مار۔ میں نہ بیوی بیوہ کرانی اے، نہ بچے یتیم کرانے نیں۔ میرا پہلا بچہ 5 سال دا اے تے تن دتے نیں، اگلی ترتیب تسی آپ سمجھ لو۔ اوہ وچارے جان گے کدھر؟ ہجے تے ابا ابا وی نہیں کہہ سکدے۔ فیر دلیل تیرے کول کوئی نہیں، دلیل انج دی اے، خدا دی قسم، کوئی رد نہ کر سکے۔ کی دلیل اے ڈوگرا تیرے کول کہ علی دے 18 پتراں دی اولاد سید نہیں؟ دلیل دینا بریلویو، سنیو، کدی مر گیا تے یاد کرو گے، خدا دی قسم۔ سنی واحد مسلک اے جیہدے وچ مولوی نوں عزت کران واسطے پہلے مرنا پیندا۔ اج میں مر گیا نا، ایہہ خلا نہیں پر ہوئے گا۔ فیر دل آہندا بندہ لتر لوے لاہ تے اوہناں بندیاں نوں بہتا کٹے جیہڑے روندے بہتا نیں۔ نامرادو، زندہ رہے آں تے کدی تسی پانی نہیں پلایا، کدی تسی چاہ نہیں پلائی۔ زندہ رہے آں تے مولوی نوں گالاں کڈھیاں نیں۔ میں ایتھے راہ والی تے نہیں رہندا۔ بولو، او بولو وی سہی۔ ایتھے میں رہن والا نہیں، اونج میرا ایتھے گھر اے، کیونکہ جتھے اک یا رسول اللہ کہن والا اے، اوتھے ملازم حسین ڈوگر دا گھر اے۔ مبارک۔ سید بادشاہ ایں، بس اگے ودھا نہ، تے کپڑے وی آہ نہ پایا کر۔ توں سید ایں، اج وعدہ کر لے۔ ہاں، ایہہ نہ پایا کر، ایہہ تیرے منہ تے نہیں پیندے۔ توں سید ایں، تیرے واسطے سید دا لفظ کافی اے، تینوں کیہڑی لوڑ اے ایہہ زینتاں دی تے آہ جھوٹے کپڑے پاؤن دی؟ تے میرے ورگے کوے نوں لوڑ اے جیہڑا ہے ای سید، تے بس ایہدے اتے لفظ ای کوئی نہیں۔ توجہ نال گل سنو۔ دلیل دے بھئی ملازم حسین، تیرے کول کی دلیل اے کہ علی دی ساری اولاد سید نہیں؟ ایہناں نوں ذرا کنٹرول کر لیو جی، ذرا منٹ بعد میں گل ذرا اہم تے آ گیا۔ ایہہ جیہڑا مسئلہ اے، انج سمجھو بھئی پل صراط تے لنگھن والا اے۔ ایہنوں ذرا سن لو۔ کدی تسی جھنگ تشریف لے جاؤ نا، تے اوتھے اک ساڈا روحانی بابا رہندا اے سنیاں دا۔ کی ناں اے اوس سرکار دا؟ حضرت، بولو سارے بندے، ارشاد فرماؤ، کی ناں اے؟ سلطان باہو دی مزار تے جاؤ، چلہ کٹو۔ کسے نوچنی جمعرات سلطان صاحب تینوں کران زیارت تے ہتھ بنھ کے پچھ، توں کیہدا پتر ایں؟ سلطان صاحب آکھن گے، میں مولا علی دا پتر ہاں۔ اچھا، توں زیارت سلطان صاحب دی نہیں کر سکدا، اوہناں دی کتاب پڑھ کے ویکھ لے۔ علی، اوہدا شجرہ لکھیا وچ، کیہدا پتر اے؟ مولا علی دا۔ سید اے؟ آہندا، نہیں، علی دا پتر وی ہاں، سید نہیں، اعوان ہاں۔ چنگی گل تے بولیا کرو، مہربانی کریا کرو۔ بندے آہندے نیں مولوی کوئی گل سناوے، گلاں پیا سنانا، خدا دی قسم، اک اک گل سونے دے پانی نال لکھن والی اے۔ مولا علی دا پتر اے، سید نہیں، اعوان اے۔ کھرلاں دا دعویٰ سی علی دی اولاد۔ بھئی جب علی دا پتر اے، سید اکھوا، کھرل کیوں؟ علوی قریشی علی دی وجہ نال علوی۔ جب علی دا پتر اے، سید اکھوا، علوی کیوں؟ ونڈ پیا کرنا، زندگی چ پتہ نہیں فیر تہاڈی زیارت کر سکاں گا یا نہیں، ہو سکدا آخری تقریر ہووے۔ ونڈ پیا کرنا، ذہن چ بٹھا لو۔ صرف علی دی اولاد دا ناں سید نہیں، فاطمۃ الزہرا دی اولاد دا ناں سید ہے۔ مولا علی دیاں ڈھیر ساریاں شادیاں نیں، لیکن سید اوہ اکھوائے گا جیہڑا اولاد فاطمہ وچوں ہووے گا۔ آہ کاظمی سید بیٹھا ہے، امام موسیٰ کاظم دی اولاد ہے۔ جیہڑا کاظمی سید ہے، فاطمۃ الزہرا دی اولاد۔ کوئی نقوی سید ہے، میرا بابا سید شبیر حسین شاہ صاحب نقوی، حافظ آبادی، امام نقی دی اولاد، بتول پاک دی اولاد۔ کوئی مشہدی سید ہے، علامہ محمد عرفان شاہ مشہدی، اولاد فاطمہ۔ یعنی جیہڑا سید ہے، اولاد فاطمہ ہے، جیہڑا اولاد فاطمہ نبی دی آل ہے، جیہڑا نبی دی آل ہے۔ اودوں تک نماز مکمل نہیں ہوندی جب تک سید اتے نماز وچ درود نہ پڑھ لویں۔ میں وی بندہ تے پیر سید بابا ریاض شاہ صاحب وی ظاہری طور بندہ ہے، لیکن میں نہ پڑھاں تے ہوندی نہیں، اوہدے اتے نہ پڑھاں تے میری ہوندی نہیں۔ 1400 سال بعد جیہڑا نبی دا پتر ساڈے کول بیٹھا ہے، اسی اوہدے ورگے نہیں ہو سکدے، زہرا دے بابے جیہا کوئی کیسے ہو جائے گا؟ سبحان۔ ہور بریک نہیں دساں، بندے آہندے نیں کوئی بریک بات کرو، بریک بریک گل دسنا۔ آہ جیہڑے ساڈے قرآن دے، نماز میں غیر اللہ کا خیال آ جائے، نماز ٹوٹ جاتی ہے۔ میں آہنا توں اک غیر دی گل کرنا ایں، اللہ آلِ محمد دا سارا ٹبر نماز دے وچ رکھ دتا اے۔ پہلا درود محمد تے اوہدی آل تے پڑھ، تے دوسرا درود پڑھ حضرت ابراہیم اور اوہدی آل تے۔ ایہہ دو درود نماز دے وچ پڑھنے نیں۔ نماز اللہ دی پرائیویٹ عبادت اے، لیکن پرائیویٹ عبادت وچ وی آہندا پہلے عقیدہ چیک کرا، آلِ محمد دے متعلق کی اے، آلِ ابراہیم دے متعلق کی اے۔ آلِ محمد تے سمجھ آ گئی، تمام نبی دا خاندان اے، ایہہ آلِ ابراہیم کون اے؟ تیرے تے میرے نبی دا والد محترم حضرت عبداللہ پاک، ایہہ ہے آلِ ابراہیم۔ نبی دا دادا عبدالمطلب پاک آلِ ابراہیم۔ نبی دے دادے دا والد جناب ہاشم پاک آلِ ابراہیم۔ اللہ آہندا مینوں پتہ سی بندیاں دی اندر دی پلیتی دا، نماز پڑھن گے حسین نوں باغی آکھن گے، نماز پڑھن گے نبی دے بابے دا ایمان تکڑی تے تولن گے۔ فرمایا میں دوواں گھراں نوں نماز وچ رکھیا اے، اودوں تک نماز قبول ہی نہیں کراں گا جب تک حسین اتے درود وی نہیں پڑھے گا، نبی دے بابے اتے وی درود نہیں پڑھ لوے گا۔